لائک کریں، سبسکرائب کریں اور بیل آئیکن ضرور پریس کریں۔ سید ریاض حسین شاہ صاحب رتوال انہوں دے فرزند خطاب فرمائے سے انہوں دے بعد قارئین قصائد زینت و ذاکرین صفحہ ذاکر جھکوئی نا ایوارڈ یافتہ ذاکر پیارے ویر ناہید عباس جگ کروڑ لالی سنلیہ ممبر تے موجودن خطاب فرمائے سے 13 سفر کوٹ بائی خان سالانہ مجلس تاریخی مجلس جدوج پڑھنے والے سبان علی عباس علوی چونیا خان تقی عباس قیامت سید آن صابر بیل تنویر عباس شخانہ انہوں کے علاوہ بہت بڑی تعداد ذاکرین دی 13 سفر کوٹ بائی خان 3 سفر جوراباد مرکزی امام بارگاہ ذاکر خورشید عباس مرحومون دے سال ثواب دی مجلس بہت بڑی تعداد دی ذاکرین علماء خطاب فرمائے سے بسم اللہ علی کا ذکر کرو بندگی اسی میں ہے علی کا ذکر کرو بندگی ساری خوشی اسی میں ہے بغیر حب علی لطف زندگی کیا ہے علی سے پیار کرو بہترین زندگی ہے سورہ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہم صلی علی محمد وعلی محمد صلوات پڑھو محمد وعلی محمد پاک ذات ہے تکلیف نہ سمجھو ناراض نہ ہو صلوات پڑھنا این عبادت ہے صلواتیں جو پڑھو جو صلوات اللہ گھر راضی ہو جائے اللہم اس خوبصورت ماحول دے وچ اپنے اپنے مرحومین نو یاد کرو ایک صلوات و ناستری پڑھو اللہم کچھ مومن مرد مومنہ مائیاں دنیا تو بے وارث چلے گیا جنہ دا پیچھے پڑھانا لگ کوئی نہیں انہاں دے وارث بنو ایک صلوات و ناستری پڑھو اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی و انا من الحسین پاک حسین دی ذات باواز بلند صلوات اللہ اجازت ہے جناب کو 2-4 منٹ دی گفتگو کرنا میرے انتہائی واجب الاحترام حاضرین و سامعین ذی قدر ذی عزت حاضرین محفل حاضرین مجلس فرمان میں اس شہنشاہ دا پڑھیا ہے اس بادشاہ دا پڑھیا ہے جدی زبان تے شک کرنالا دائرہ اسلام تو خارج ہو جاتا ہے شاپرہ لے آؤ کیڑی زبان او زبان جدے بارے کوئی عام ہستی نہیں اللہ فرما رہے ہے کہ میرا محبوب محمد تیرے سر تو لے کے تیرے پیران تک تیرے وجود دی ہر شے تیری مگر تیرے منہ جڑی زبان ہے او تے محمد دی نہیں بلکہ میں اللہ دی زبان ہے بڑی مہربانی مل کے حیدری میرا اللہ تو ان اللہ علی کل شین قدیر ہے ہر شے دا خالق ہے ہر شے دا مالک ہے میرا اللہ تو پہاڑ بنائے صحرا بنائے زمینہ بنائیاں آسمان بنائے میرا اللہ جتھے کائنات دی ہر شے بنائیا اپنے آستے ایک زبان بھی بنا لیندہ میری جرت نہیں کہ میں اللہ نال ایسی گل کرا
یہ اللہ دا محبوب اللہ نال گلاں کر رہا جتھے کائنات دی ہر شے بنائی آ اپنے آستے بولو جنہاں نے اللہ زبان دیتی ہے وہ تو بولو اپنے آستے ایک زبان بھی بنا لیندہ میرا میں اللہ کیا تو اپنے آستے زبان نہ بنا سکتا آواز قدرت آئی میرا محبوب جس پہاڑ بنا لے جس صحرا بنا لے جس زمینہ تے آسمان بنا لے میرا محبوب وہ زبان بھی بنا سکتا ہے تو میرا اللہ پھر بنائی کیوں نہ اس جملے تو بعد فیصلہ کرانگا کہ میں جناب دے سامنے کتنے کی دیر پڑھنا ہے میرا اللہ جب بنا سکنا ہے تو پھر بنائی کیوں نہ آواز قدرت آئی میرا محبوب بنائی صرف اس واسطے نہیں جو معاشر تک بھی کسے بے حیا دے منہ چوں اے نہ نکل جائے جو خدا دی زبان اور آہی تے مصطفیٰ دی زبان اور آہی کیا بات ہے ہو یار تھوڑے سنن دی کیا میں آ رہے ہو یار تھوڑے سنن دا بڑی مہربانی جناب بڑی مہربانی جناب اللہ یار سارے ہاتھ بلند کر کے حیدری یہ جڑا مجمع ہے نا تو اڈا آج دا یہ عام ذاکر والا مجمع نہیں یہ باوے زرگام شاہ والا مجمع ہے اللہ انہوں نے زندگی صحت دے وے کیونکہ ادھر والے نے وکھرے تے ادھر والے وکھرے تے انہاں مقابلہ کرا لینا آئی ادھر لے آندا تے ادھر لے آندا کوشش کرو بھی نعرے وچ سارے شامل ہو تے ایک نعرہ ہی دا مارو کہ ادھر لے تے ادھر دے رل جان مل کے ہاتھ اچھے حیدری بڑی مہربانی جناب میرا محبوب تو نہ ایک فرق رکھیں میرا اللہ کی میں دا فرق فرمایا کم ہونے نے دو زبان ہونی ہے ایک تے تو اے امین جو میں آکھاں وہ قرآن بندہ رہے اور جو میرا محبوب تو آنکھیں وہ حدیث بندی رہے شاہ پرالیاں وہ زبان جدے بارے اج تک کوئی ذاکر مولوی وائز خطیب مفکر مفسر تاریخ دان سکالر فلاسفر بھائی جان فیصلہ ہی نہیں کر سکیا کہ اس زبان نو میں زبان خدا کھاں یا زبان مصطفیٰ کھاں اس زبان اچھو پہ نکل دے جو حسین میرے بچو ہے تو میں حسین دے بچو ہے کیا بات ہے ہو یار تھوڑے سنن دے کیا میں آ رہے ہو یار تھوڑے سنن مل کے حیدری فضیل دا ایک اور جملہ سنو تو میں جملہ مصعب دا پڑھ کے اس طرح بختاں لے بھران ممبر دیا زندگی دو چیزاں دا مجموع ہے ایک دفعہ میرے نال بولو گے تاکہ ہر بندن بات دی سمجھ آوے کتنی چیزاں دا جی دو چیزیں ایک دا نام ہے قول دوسری چیز دا نام ہے فعل ہن انہاں دونوں دی تعریف کراں ڈیفینیشن کراں قول ہوندا ہے چند الفاظ جڑے منہ چوں نکلن وہ کسے دے بھی منہ چوں نکلن وہ کی ہے جی بولو تو صحیح قول جڑا کام تسی میں کوئی بھی شخص کردہ ہے وہ ہے فعل تو دو چیزاں ہو گئی ہیں ہن انہاں دونوں نے میں ایک ایک لفظ ڈیفائن کرن لگا آکھنا قول کرنا ایک باری پھر بولو آکھنا سارے بولو آکھنا کرنا فعل آکھنا آسان کرنا مشکل میں مثال دیں میں اج ایتھے اعلان کر جانا کہ جس مقام تے 29 محرم مجلس ہو رہی ہے اگلے سال اس جگہ تے اے تمبوਆਂ دی جگہ تے لنٹر ہوئے گا کی ہوئے گا جی ہن تساں بول کے جواب دینا ہے سر نہیں ہلانا ہر بندے تے واجب ہے وہ میں بول کے جواب دے گا ایک گل آکھن تو بعد
میرا کوئی خرچہ ہونا؟ میں کیا تساں بول کے جواب دینا ہونا ہے یا نہیں؟ میں نے اس پاک ممبر دی قسمیں خرچہ تہاڈا بھی نہیں ہونا جے تسی بول پے، نہ تہاڈا نہ میرا۔ اساں آکھنا ہے تے آکھ کے تے آکھن والے واسطے مشکل تے مشکل کدے واسطے ہوئے گی؟ جنہاں اگلے سال لنٹر پانا ہے تو ثابت ہو گیا آکھنا آسان کرنا مشکل۔ میں نتیجہ جناب دے سامنے رکھن لگا، یقین منو 1.25 گھنٹے دی مجلس میں 13-14 منٹاں جناب نو نتیجہ دین لگا۔ آکھنا آسان کرنا مشکل، لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ، میرا اللہ میں غلط پڑھ رہے ہیں، میں نے نہ قدمات موت دے دیں گے، یا انہاں نے اتنی توفیق دے دیں کہ اگر انہاں نے میری بات دی سمجھ آ جائے تے اپنے ہاتھ تائید آستے ضرور چاہ لین۔ میں آکھیا ہے آکھنا سوکھا کرنا اوکھا، ساری زندگی محمد آکھیا ہے جو حسین میرے وچوں ہیں، حسین آکھیا نہیں حسین کر کے دکھایا ہے۔ اے ہون بولے ہونا یار جو میں بولن دا حق آئی، کیا بات ہے تواڈے سلام دی گل، بڑی مہربانی جناب دی، بڑی مہربانی جناب۔ مل کے ہاتھ اچھے حیدری آئی لیا اللہم محمد وآل۔ کیوں نہ انجا کھاں محمد دے ہر کول نو فعل تبدیل کرنا لی ہستی دا نام ہے حسین۔ پڑھ لیا جڑا میں پڑھنا آئی۔ نسلاں مک گئیاں شاہپور والے آؤ، علی بادشاہ دیاں دھیاں دیاں اللہ دا دین بچے دیا بچے دیا۔ میں پتران دی گل نہیں کیتی، میں کیا نسلہ مک گئیاں علی بادشاہ دیاں دھیاں۔ علی بادشاہ دی سب تو وڈی دھی جناب زینب نو اللہ پاک نے 2 بیٹے تے 2 بیٹیاں عطا کی تھی۔ وقت نہیں کہ میں ساریاں اولاداں دا ذکر کراں، بس تھوڑا تھوڑا ذکر کر کے جو میں پڑھنا چاہنا۔ آج دے دن دی مناسبت نال میں ایک شہادت پڑھنی ہے۔ کتنے بیٹے جی تے بیٹیاں 2۔ کیڑا شیعہ ہے جس نو اس چیز دا نہیں پتا جو بی بی زینب دے دونوں بیٹے کربلا چ شہید۔ ماحول اچھا ہے، قدیمی عزادار بیٹھے ہو، قدردان لوگ بیٹھے ہو، میرا یقین ہے میرے جملے دی قدر کرو گے جڑا میں جملہ جناب نو سنانا چاہ رہے ہیں۔ بیٹے کتھے شہید؟ کربلا۔ جدن دومیں شہزادے اکبر دی جاگیر تو جا کے باہر لتھنا تے خیمے والے پاسے منہ کر کے آندے ماما ساڈا آخری سلام۔ شاہپور والے آؤ بہن بھرا دومیں بیٹھے آن خیمے چ۔ امام حسین دیاں کناں تے آئیے بھڑیاں دی آواز تے پتر رسول دا جلدی دے نال اٹھیا جو میں جا کے بھڑیاں دیاں لاشاں لے آواں۔ اجے خیمے چوں 2 یا 3 قدم دا فاصلہ باقی گئی جو سکی بہن بھرا دے آکے اگوں کھڑ گئی۔ انج بھرا لے پاسے ویک کے آندھی حسین کتھے چلے ہیں؟ تو امام حسین نے نا بی بی تو دیاں پتران دی قربانی دا پردہ پایا جی میں ابراہیم نے پایا ہی حاجرہ دے کولوں اسماعیل دی قربانی دا۔ تو امام حسین آندھن بہن میں نہ باہر کوئی ضروری کم یاد آ گیا، میں وہ کم کر کے ہونے واپس لگا ہونا۔ شیعہ بندے نال گل لے دوجے بندے نال میری گل ہی نہیں۔ جڑا بندہ شیعہ تے شیعہ دے گھر جمع ہے او دے منہ چو ہائے نہ نکلی میں دکھ لگے گا، پتہ نہیں ہے شیعہ کی میں دائی تے دے منہ چو ہائے کیوں نہیں نکلی۔ جدنا کیا سنا میرے کوئی ضروری کم ہے
تو میں کر کے ہونے لگا ہوں زندگی چ پہلی باری سکی بہن نے اپنے ہاتھ دیاں انگلیاں رکھیاں بھرا دے موڈے تے موڈے تے رکھ کے آندھی ہے مرضی تیری اپنی ہے پر ایک باری میں نے سمجھان میں حاجرہ نہیں میں زینب ہاں وہ تیریاں بہنہ تے دیاں دے پردے ہونا یار مولا تواڈی ہائے قبول کرے ہو کسے غم بچھو تو سی بس دے فرمایا ہون دس کتھے چلے ہیں سید آندہ جو پتہ لگ گئی تو سونا تیری پتران لو نسل مک گئی بہن میں چلے ہیں تیرے ہیں پتران دیاں لاشاں لے ہوں پچھلے جملے تے اتنا رنے ہوں تے اس جملے تے ہر بندے دیاں بے بس چیخا نکلنیاں چاہی دیاں نے میں چلے ہیں تیرے ہیں پتران دیاں لاشاں لے فرمایا تیرے جو دل لے تو آج کر مگر میں نے گل دا جواب دے حسین تو وڈا ہے یا میں تو امام نے فرمایا میں وڈا تو فرمایا جڑا بھرا وڈا ہوئے نا وہ ہوندہ ہے پیوان دی جا تو آئیں پیوان دی جا تو میں آئی دھیاں دی جا اس دے باوجود 28 رجب تو لے کے تے آج 10 محرم تک حسین میں تیرے کو ہر قدم تے پوچھ دی رہی ہیں کنج راضی ہیں کنج راضی ہیں کنج راضی ہیں تیرے آج زندگی دا آخری دن تے میں کل ٹر جانے شام میرا دل ایک باری تو ہی تو میں نے پوچھنا بہن تو کنج راضی ہیں شیعہ بندے نال گالے دوجے بندے نال نہیں سیدان دے دسو میری موسنا بہن تو کنج راضی ہیں اچھا بہن کر کے آن دیئے میں انج راضی ہیں جتھے لہ گئے نے اتھائیں پیران دے اور تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہونا یار اور مولا تو آڈی ہائے قبول کرے ہو کسے غم میں چنا دو جی بسم اللہ باؤ لکھ باری آکھاں جتھے لہ گئے نے اتھائیں پیران دے تو جڑی دیر لانی ہے نا میرے یہاں پتران دیاں لاشاں لے ہونتے ایتھے میرے سامنے بمیں نا میں ایک باری تین رج کے دیکھ لوں یہ دونوں بیٹے کربلا چھے شہید بیٹیاں ماں نال نہیں آئیاں ماں خود چھوڑ گئی ہے مدینے کیونکہ سرکار عبداللہ بیمار ہیں تو ماں کیا اپنے بابے دی خدمت کرے تو جدن شام تو اجڑ کے واپس آئی ہے سکیاں دھیاں نہیں پہچانے ہیں یارو جاڑے مسلمانہ ہیں جائے سکے بھرا نہیں پہچانے ہیں سکیاں دھیاں نہیں پہچانے تو جدن دھیاں بعد اج پتہ لگ گیا جو یہ ساڑی ماں ہیں تو پھر شاہ پورا لے آؤں اتنا ماتم کیتا ہے نا دعا سیدزادیاں اتنا ماتم کیتا ہے دعا سیدزادیاں تھوڑا جے عرصہ گزرے ہے ایک ماں دے سجے جھان کے مر گئی ہے دو جی کھبے جھان کے مر گئی پتران لو بھی نسل مک گئی دھیاں لو بھی نسل زیادہ تر راویان نے لکھیا جناب کلثوم کو اولاد بچ گئی مولا علی دی سب تو چھوٹی تھی جناب رقیہ جناب مسلم اور جناب رقیہ دے 6 بیٹے تے 2 بیٹیاں ہر شیعان پتہ ہے میں بہت جلدی پہ کرنا 2 بیٹے سین رقیہ دے کوفے شہر وند دریا دی مانتے عید آلے دن مسلمانہ بڑی بے دردی دنال شہید روز تسی ذاکران تو سن دے ہو بچ گئے 4 پتر 2 دھیاں یہ 2 پتر کربلاچ بھی شہید نے بی بی پاک جملہ تھوڑا جا سخت ہے جب ناراض نہ ہو میں سیدہ ہاتھ بنی کھڑا جب ناراض نہ ہو تے قدر بھی کرو تو میں جملہ جناب نو سناما یہ جڑے 2 بیٹے سین رقیہ دینے پتہ کس وقت شہید نے جدن 10 محرم والے دن پتر رسول دا لتھا ہے نا منہ دے باہر زمین تے میں پھر ایک باری ہاتھ بننا کوئی بندہ ناراض نہ ہوئے شمر دے خنجر چلان تو پہلے جو دادا بھرائے ربی ابن افشس دا نام ہے اس کتے دے پتر کیڑا کام کیتا ہے کھبے ہاتھ نال حسین نوالا تو نہ پہ آئے سجے ہاتھ نال ظلم دا تماچا مارے ہے 2 میں شہزادے بیٹھے ہیں اپنی ماں دی جھولی چ آندے نمہ چھوڑ ساڑا دامن ساڑا ماما بیا مریندہ ہے انج ماں تو دامن چھڑوا کے اے دے سامنے آکے آندے لو کتیا ایڈا بھی بے وارث نہیں ہو جڈا تو سا سمجھ لے ہے اس حرام زادے ایک کو وار کیتا ہے 2 شہزادیاں دا سر تن تو جدا کر دیتا
बच गए 2 पुत्र ते 2 धियां। ये जेड़े 2 पुत्र बच गए ये शामे गरीबा मां तो निकले। घट बंदे हम समझ आइए। वो भाई जिन्हें लभदी लभदी लाहौर आ गई है तो पुत्र ने सुन गए। कदरदान लोग बैठे हो, मेरा यकीन है मेरे जुमले की कदर करोगे। जदों दोवें भिरा निकले तो वड्डा ना छोटे ना आंदा रस्ते च कि भाई आखिर असी किसी मंजिल ते पहुंचांगे। तो भाई नहीं दबास जग जी अल्लाह तुहाडी जिंदगी करे। तो वड्डा छोटे ना आंदा है जिथे पहुंचीए उत्थे बंदे तारफ पुछदे हैं, चुप रमी दसी ना असी कौन आ। घट बंदे हम समझ आइए। कोशिश करना कि तेरी हाय निकल आवे मुंह चो, दसी ना असी कौन आ। छोटा वड्डे लो वेख के आंदा क्यों ना दसा, मेरा की कसूर है। वड्डा रो के आंदा साडा कसूर है जो असी अली दी औलाद आ। और तेरियां बहना ते दियां दे पर्दे हो यार तू बस बस या बात रहा। एक अयाली कोल पहुंचे, ए जेड़े बकरियां चरांदे ने। अयाली रोज बच्चों पूछे कौन हो, बच्चे जवाब ना देन बस रोन। अयाली सुबह भी खाना दे देवे, शाम को भी खाना दे देवे। एक दिन खाना चाह के घरों निकले है तो अयाली दी बीवी हाथ नप के आंदी वो केड़े मेहमान ने जिन्हां वास्ते रोज़ खाना लैके जाना है। ये आंदा मैं तेन की दसा, 2 छोटे छोटे बच्चे ने। ये हैरान हो के आंदी है उन्हां दी अम्मा उन्हां दा बाबा ये आंदा नाल मां प्यो कोई नहीं, कल्ले ने। पुछिया नूं कौन ने, रो के आंदा जिड्डे रुले हुए ने ना मैंने इंज लगता जिवें कोई सैयद नहीं। कोई समझ आई है यार मेरी बात? मैं रोज पूछना जवाब नहीं देंदे। उस आगे खाना दे मैन वापस जा, अज बच्चियां लैके घर आ। ये आंदा तू की करेंगी, रो के आंदी तू ही आखिया ना उन्हां दी नाल मां कोई नहीं, उन्हें मां तो निखड़े होए। मैं मां बन के हाँ नाल लावांगी ना, वो जेड़े तेरे नाल नहीं ना बोले मेरा यकीन है मेरे नाल बोल पैणगे। ये आंदा तेरी गल ठीक है। दौड़िया है उस मकाम ते गया है जिथे दोवें शहजादे आन, इशारा करके आंदा आओ मेरे नाल। अगे अगे अयाली है, पिछे पिछे दोवें बच्चे ने। अगे अगे अयाली है, पिछे पिछे दोवें बच्चे ने। मेरी जाकरी दा जुमला है, जब मैं तेन समझा लिया तो मेरे आउण दा मकसद पूरा हो जाएगा। अगे अगे अयाली, पिछे पिछे दोवें बच्चे। अयाली घर दाखिल होया है तो बच्चे जाके दरवाजे ते खलो गए ने। अयाली बाहर आके आंदा है अंदर आंदे क्यों ना हो। उस वक्त बड़ा शहजादा पहली बारी बोले है ते बोल के आंदा है किवें आविए, तेरे घर कोई पर्देदार हो सी। और तेरियां बहना ते धियां दे पर्दे होने यार, मौला तेरी हाय कबूल करे किसे गम विच ना। किवें आविए तेरे घर कोई पर्देदार हो सी। बच्चियां दा हाथ पकड़िया अंदर लेके गया है। अयाली दी बीवी बच्चियां हां नाल लाया, प्यार कीता। आंदी है दसो कौन हो। वड्डा आंदा जरूर पूछना ही। ये आंदा हाँ। रो के आंदा कूफे दा एक बादशाह जिदा नाम अली है। ये आंदी है मैं जाननी हाँ, बड़ा ही चंगा बादशाह है। ते आंदा फिर ये भी पता उसी उस बादशाह दियां 3 धियां भी हैं। ये आंदी हाँ अपने बाबे दी शाही कूफे आईयां। ढा मार के आंदा ओदी जेड़ी सारियां तो निक्की धी है ना असी ओदी जोड़ियां। 10 मुहर्रम वाले दिन मामे साडे मारे गए ने, घर साडे नाल अग लग गई है। पता नहीं साड़ी मां की केड़ी हालत है, साड़ियां बहनों की केड़ी हालत है। अयाली जिथे इतने एहसान कीते नहीं, साडे ते एक एहसान होर कर। अयाली कदमां ते हथ ला के आंदा शहजादा केड़ा एहसान। रो के आंदा साडी अज अपने बाबे नाल मुलाकात है, साडा वक्त अखीर आ गया है, असा हुण रहना कोई नहीं, असा मर जाना है। अयाली जिथे इतने एहसान कीते नहीं ना, साडे ते एक एहसान होर कर। लो बई शियाओ इस जुमले की मैंने कदर करके विखावे है। कीमत यदि ये वे बई सिर्फ ना एक बारी अपना हाथ या अपने सीने ते मार लवी ते या सिर ते मार लवी। ये आंदा भी केड़ा एहसान। रो के आंदा साडे दूआं बिरावां दियां कबरां कब्रस्तान इच ना बनावी। अयाली आंदा ते फिर किथे बनावां। रो के आंदा जेड़ा रस्ता जांदा ना शाम तो मदीने,
اس رستے تے ساڑیاں قبراں بناویں تے اے جڑیاں اساں قمیضاں پائیاں سن آخری واری اماں پوائیاں اے قمیضاں اپنے گھر نہ رکھی اے قمیضاں ساڑیاں قبراں تے پاویں عیالی قدماں تے ہاتھ لا کے آندا ہے اس رستے تے قبراں کیوں بنوانا ہے اتنے قمیضاں کیوں پوانا ہے اس وقت وڈا شہزادہ ٹھننا ہے تے رو کے آندا ہے متے کدی قسمت دی ماری میری ماں دی قید چھٹے اور تیریاں بہناں تے دھیاں دے پردے آن یار مولا تواڈی ہائے قبول کرے ہو کسے غم میں چنا رو قمیضاں ویکھ کے پہچان لوے گی ایو میں رول موئی دی جوڑی ہے اے دو پتر اس مقام تے بی بی دے شہید 6 دے 6 پتر اللہ دے دین تو قربان بچ گئیاں 2 دھیاں ایک دھی دا نام ہے عاتقہ خاتون دوسری دھی دا نام ہے حمیدہ خاتون اے جڑی سین عاتقہ خاتون نے بڑی ڈاڈی جی شہادت اس بچی دی بس اتنا دساں گا اس بچی دی شہادت شام غریبہ ہوئی بچ گئی کو دھی نام ہے حمیدہ خاتون شیعہ سنیاں اس بچی دا بھی اپنے بابے نال انجی پیار آئی جی میں بطول دا رسول دے نال آئی جی میں عالیہ دا علی دے نال آئی جی میں معصومہ دا حسین دے نال آئی حمیدہ دا بھی اپنے بابے نال انجی پیار آئی جدن سرکار مسلم ٹرے مکے تو کوفے والے پاسے اے بچی بابے دا دامن اب کے آندی بابا کتھے چلے ہیں میری دھی کوفے اچھا تو بابا کدن ول سے فرمایا میں یا نوکر اونے سردار اے بات دھیان نال سنو گے تے اگلیاں جملیاں دی سمجھ آئے گی میں یا نوکر اونے سردار میری دھی جدن سرداراں تے اوکھی بن گئی اے میں نواز دین گے تے میں نہ دی آواز تے آ جانا عید دی رات سرکار مسلم شہید ہو گئے امام حسین نے سارا قافلہ اکٹھا کیتا اور اکٹھا کر کے آندے نے میں امام ہو کے حکم پہ دینا میری اس بھنائی حمیدہ نو اے دے بابے دی شہادت دا کوئی شخص ذکر نہ کرے اے بات سمجھن نال تعلق رکھ دیئے ہر کسی نے پتہ ہے جو مسلم شہید ہو گئے حمیدہ نے صرف اتنا پتہ ہے جو میرا بابا کوفے تے زندہ ہے دوجین قافلہ کربلا آیا 7ویں پانی بند ہویا اے بچی اپنی ماں نہ دی اماں اے کوفہ شہر کیڑے پاسے میری دھی اس پاسے خیمیاں چو نکلیے اچھے جا ریت دے ٹبے تے چڑھیے تو کوفے والے پاسے منہ کر کے آندی ہے بابا میں تیری دھی حمیدہ ہاں بابا تو آکھیا ہی نہ جدن سیدان لوڑ پئی اے آواز دین گے تے میں آ جاؤں گا بابا اے کوئی اولاد بطول وڈی حوصلے آ لیے بابا اے تین دستی نہیں پئی فجر دا بطول دیاں دھیاں دا پانی بند ہو گیا اور تیریاں بہناں تے دھیاں دے پردے آنا یار مولا تیری ہائے قبول کرے ہو کسے ہم نے چڑھے آدامی دا دیں شاللہ کدی نہ چڑھدا اے بچی نہ پھر ایک ریت دے ٹبے تے چڑھی ہے جس جملے آستے اتنی تمہید کیتی ہے وہ جملہ میں تیری نظر کرن لگا انج پھر اچھے جا ٹبے تے چڑھی ہے تے چڑھ کے آندی ہے بابا ہون تے آ جا علی اکبر زندگی دی آخری اذان پہ آدیں دے بابا ہون تے آ جا ہور مارے گئے بابا ہون آ جا طیب مارے گئے بابا ہون آ جا اون مارے گئے بابا ہون آ جا قاسم مارے گئے سارا دن اے بچی آندی رہی ہے بابا ہون آ جا بابا ہون آ جا بابا ہون آ جا بندہ ہوئے شیعہ ہائے نہ کرے میں حیران ہوں گا سجدن امام حسین نے چاہیے نا علی اکبر دی لاش کوفے دے پاسے منہ کر کے آندی ہے پچھلا بلایا معاف شاہ کر ہون نہ آمین اور بابا سیدان دے ویڑن جیڑی لٹ پونی آئی اور لٹ پہ گئی ہے تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار تو بس در ہوئے آپ آتا ہوئے 3 یا 4 منٹ میرے آلے پاس سے ویک میں ممبر بھرا دے حوالے کرا چڑھیا یاراں دا دیں شمر زنجیر تے کڑیاں لے کے آ گیا اے بچی اپنی ماں نہ دی اماں ایک کڑیاں پا کے اس ہن پھر کتھے لے کے جان گے میری دھی کوفے اماں کتھے میری دھی کوفے اماں ہوا کوفہ جتھے بابا گئے ہاں میری دھی ہوا کوفہ اماں اینا ناخ لے کی جو جانا نے تے کسے ہور شہر لے جان اماں سن کوفے نہ لے کے جان
میری دھی میری تے نہیں مندے پر تو کوفے کیوں نہیں جانا؟ اما اس واسطے جو میں کل سارا دن بابے نو بلاندی رہی ہاں تے بابا میری آواز تے آیا نہیں۔ اما میں بابے نال ناراض ہاں، میری دھی کوفے تے جانا پوسی۔ اما ٹھیک ہے، جس ٹائم اسی کوفے پہنچاں گے تے میرا بابا ساڈا استقبال کرے گا۔ اما بابا سب تو پہلے آکھے گا نا میری دھی حمیدہ میں تین چاہواں۔ اما میں بابے نال نہیں بولنا، اما تو نہ من مجبور کریں جو بابے نال بول۔ جنہاں سمجھ آئیے آ گئی، جنہاں نہیں آئی میری سین دی اچھی ڈھا نکلیے تے رو کے آن دیئے او پیوے تو دھی ہیں، جب ملاقات ہوئی ہوئی تے بولیں، جب ملاقات نہ ہوئی ہوئی تے نہ بولیں۔ شاہپور آلے ہیں 40 میل دی منزل، 6 گھنٹے اٹھان دی مسافت، اے زندگی دا پہلا سفر ہے جیسے بچیاں نے ماواں نو سنبھالیا ہویا ہے۔ اچھے نیمے ٹبے ہوندے آن، جدہ ہچکولے لگ دے آن، بچے ماواں دا دامن چھڑ کے آن دے آن، اماں ساڈا آخری سلام۔ سارے راہ بچے جھڑ دے آئے نے، ماما انہا للہ پڑھ دیا آئیاں نے۔ حمیدہ ہکو گل کر دیا آئی ہے، میں بابے نال نہیں بولنا، میں بابے نال نہیں بولنا، میں بابے نال نہیں بولنا۔ 2 یا 3 منٹ میں اور پڑھنا ہے، کوئی بندہ روے نہ روے میں دکھ نہیں لگے گا، پر جڑا بندہ شیعہ تے شیعہ دے گھر جمعے ہے وہ دے منہ چو ہائے نہ نکلی، میں دکھ لے کے بارگاہ چو نکل جاؤں گا۔ سارے راہ آندھی رہی ہے میں بابے نال نہیں بولنا، تے جدن آئیے نا کوفے دے در تے ٹٹا کیے پیو دا سار دروازے تے اور تیریاں بہنہ تے دھیاں دے پردے آن، مولا تیری حتیات کرے گا یار کسے غم میں چلا رہو گے۔ اتنے مجمع جو یار کوئی تے ایک بندہ ایسا ہوئے گا جیسے ماحول ویکھے آوے، گھر پیو دا میت بعد چاہے، میت دی اطلاع پہلے پہنچ جائے، تے جدن میت گھر ہوندے ہے دھی پیو دی میت تے کمیں آندھی ہے، جڑے سیدوں میں معاف کرے آئے، ہر بی بی ہوٹھ دے بہن دا انتظار کیتا ہے، حمیدہ کھلوتے تو لہ آئیے، انجے پیو دے سر تھلے آکے آندھی ہے میں معاف کری، تین کوئی وخری لوٹ پہ گئی ہے۔ تیریاں بہنہ تے دھیاں دے پردے ہونا یار، مولا تیری ہائے قبول کرے کسے غم میں چنا رہو۔ 1 یا 1.5 منٹ میرے آلے پاس سے بیکھو، 19 دن کوفے دیاں گلیاں پھر آیا تے 20 دن زندان اچ بند کیتا نے۔ 9 دا وقت زندان دے دروازے تے دکل باب ہوئی ہے۔ بی بی فضا پوچھیا کون؟ باروں آواز آئی میرا نام توبہ ہے، میں کوفے دے رہنا لیاں۔ اس کافلے چ ایک بچی ہے، ان دا نام حمیدہ ہے، ان دے بابے دا نام مسلم ہے، نہ ہر کسے سنے ہیں پر جی میں حمیدہ سنے ہیں نا، ان جے ماں دی جھولی جو دوڑی ہے آکے آن دیئے حمیدہ بھی میں ہاں، مسلم دی دھی بھی میں ہاں۔ 10 دن میرے نال کیڑا کام ہے، تباں دیئے جدن تیرا بابا مرندہ رہے ہے، میں کول کھلوتی آس، 4000 بندہ تیرے پیون مارے نہ لائی، تیرے بابے پانی منگے ہے، میں پانی لے کے گئیاں، حرام زادیاں ظلم دا وار کیتا ہے، تیرے پیو دا ہوٹ کٹیچ کے پہلے چاپے ہے، ہر وار تے تیرا نہ لے کے آندہ آئی، حمیدہ ناراض نہ ہوئی، بابے تے اوکھی بن گئی ہے۔ تیرا بابا تین بڑا یاد کردہ ہی، رو کے آندھی ہے میں بابے دا سر ویکھائیاں، تو جو موقع دی گواہیں، 10 میرے بابے دی لاش کی دے گئی ہے، تب آندھی ہے تیرے دسن دی گل نہیں، او دا کوئی پتر ہے ہی تھی ان بھیج، فضا دے گل چو بھائی پائیاں، پا کے آندھی ان پوچھ لے، او دا پتر بھی میں ہاں، او دی دھی بھی میں ہاں۔ ہک دا ہک وین ممبر بھرا دے حوالے، توا اپنے برکے چو نا مسلم دا خون آلودہ کرتا کڑے ہے، آندھی ہے تیرے بابے دی کمیز ہے، آندھائی جدن میری دھی کوفے آوے، میری دھی تک میری امانت پہنچا چھوڑے۔ شیعہ سنیاں ہوا کرتا لے کے اتھے آئی ہے جتھے ماں بے کے وین پہ کر دی آئی، انجے ماں دے سامنے بے کے آندھی ہے اماں میں نیندر آ گئی ہے، اماں میں زندان دی زمین تے لیٹنیاں، میرے بابے دا کرتا میرے جسم تے پا، دھی زندان دی زمین تے لیٹی ہے، ماں پیو دا کرتا دھی دے جسم تے پایا ہے۔ اتنے مجمع چو بندہ کیڑا ہے جڑا ماتم نہیں کردا، اوتھو جناب زینب ہلکا ماتم دا بنایا ہے، انجے منہ تے پٹنا شروع کیتا ہے، اچھا وین کر کے آندھی ہے رکیا کرتا چاہ دھی مر گیا، ماں کرتا جایا انا للہ اللہ لعنت اللہ اللہ۔